عید آنے والی ہے. عید والے دن ویکھو، عید والے دن سارے کھرولیاں والے نے نویں کپڑے پا کے تے خوشیاں منا دیا ہونا ہے. پر جنہ دے ماں پہ ٹر گئے نا، انہیں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا، انہیں قبرستان جانا ہے. سارے زمانے نے عید منا دیا ہونا ہے تے قبرستان جا کے ویکھو کسی ماں دی قبر تے بیٹھ کے رو دیا ہونا ہے تے کسی باپ دی قبر تے بیٹھ کے رو دیا ہونا ہے. انہوں نے عید دیاں خوشیاں بھی خوشیاں نہیں دینیاں جنہ دے ماں پہ ٹر گئے، کیونکہ ماما باج محمد بخشا سارا جگ ویرانا. اور ماں پہ ٹر جاواں تے عید بھی عید نہیں لگ دی. میں اکثر ایک گل سنانا کہ میرے کل وڈیرے جے بابا جی ایک دن بیٹھے تھے، میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری؟ کہہ لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر ساتھ میری دکھاں چی گزر گئی تو غربت چی گزر گئی، پر پتر جوان ہوئے نے شکر ہے. کوئی یورپ چلا گیا، کوئی امریکہ چلا گیا تے اللہ نے کٹھیاں بھی دیتیاں تے کاراں بھی دیتیاں تے رب دے بڑے فضل ہو گئے نے. غربت بھول گئی، دکھ بھول گئے، رب دا بڑا کرم ہے جی. میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے تو کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں، اللہ دا بڑا فضل ہو گیا، کرم نے رب دے. میں دیکھا تے بابے دی آنکھیں جو موٹے موٹے اتھرو. میں پوچھا بابا جی روم دے کیوں ہو؟ تے اتھرو صاف کر کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں، پر کدے کدے کوٹھی دیکھ کے دل کر دے کدے اندر ماں ہوئے نا، کدے اندر ماں ہوئے ہونا دل کر دے کدے ماں ہوئے. کوٹھی چ جانا تے سارے نظری ہوندے نے، ایک ماں نظری نہیں ہوندی. کو جو بھی نے نا جنہاں نو ماں پیاں نو ملن قبرستان جانا پیندا ہے. اپنی ماں تے باپ نو اپنے ویڑے چ مل لے تے نو کدھر انہاں نو ملن قبرستان نہ جانا پے جاوے. انہاں نو پوچھو ماں دی قدر کی ہے جنہاں تے ٹر گئے نے. اور رات نو سرانے چ سر دے کے روندے نے کہ میری امی ورگا مینوں پیار کرے، کوئی ابو ورگا بلاوے، کوئی تو انجدہ ہوئے جڑا میں نے ابو ورگا پیار کرے. پر ٹر جاواں تے حسرتاں رہ جاندیاں نے. اپنی ماما نے جھڑکا مارنا والے ہو تو انہوں نہیں پتا تو ہاڑی ماں نے تو ہاڑے واسطے زندگی دیاں کتنا یا راتاں جاگ کے گزاریاں نے. او جڑا سعودی عرب وچ بابا وڈیرا یا سعودی عرب گرمی چ او 15ویں منزل تے دہاڑی لگاندا ہے نا، وہ بابا دہاڑی اس واسطے لگاندا ہے کہ پاکستان چ جڑا میٹرک دے پیپر میرا پتر پیا دیندا ہے نا، وہ اے سی والے کمرے چ بیٹھ کے پڑھے تے انہوں کدھر گرمی نہ لگے. تے او پتر جدو جوان ہو کے تے باپ نو پوچھدا نا ابو جی تساں میرے لئے کیتا کیے؟ تے باپ نو پھر ہارٹ اٹیک ہو جاندا، دا کلیجہ ہی پھٹ جاندا ہے کہ پترا تیرے واسطے تے میں ساری جوانی رول دیتی، تو پوچھنا میں تیرے واسطے کیتا کیے؟ ماں نے جنہیں ساری زندگی دیا راتاں تیرے واسطے جاگ کے گزاریاں. اس ماں نو جدو پتر اکھیاں کٹ کے ویکھ دے نا تے ماں نو ہارٹ اٹیک ہوندا، کلیجے پھٹ جاندے. انہاں دیاں بولیاں دی قدر کرو تے انہاں دے کل تھوڑا جے شام نو وقت بیٹھیا کرو، انہاں دے دکھ سکھ سنیا کرو. فلامین دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھو کھرولیاں دے نوجوانوں. پورے قرآن چ اللہ نے ماں دی شان تے بڑی بیان کیتی ہے، پر پورے قرآن چ رب نے کدھر ماں دی قسم نہیں اٹھائی. پر جدو آئی نا بابے دی واری، جدو آئی نا ابو دی واری، تے قرآن چ رب نے فرمایا ووالد، اللہ نے فرمایا مینوں قسم باپ دی. بھائی سارا جگ رب دی قسم چکے تے رب باپ دی. اللہ دسنا چاہتا ہے ابو دا حیا کریے دا رب بھی حیا کردہ ہے، اے دا رب حیا کردہ ہے. آؤ میں تو پہلے ماں دی شان تے پھر آخر تے تو باپ دی نال شان سناواں، تاکہ دوما ہستیاں دی عظمت نو ویکھو تے آخر تے بانڈ کر کے ویکھ لیا جے رب نے عظمتہ تے شانہ کنو زیادہ عطا کی دیا نے. گرامی قدر حضرات، کسی کو 10 مرلے دا پلاٹ ہوئے نا تحریہ ٹاؤن لاہور ڈی ایچ وچ، اے تو آڑے سیالکوٹ سٹی ہاؤسنگ دے اندر 10 مرلے دا پلاٹ ہوئے تو اس بندر رات نیند نہیں آؤں دی کہ میں بڑا امیرہ میں کروڑا پتیاں میرے کل 10 مرلے دا پلاٹ ہے. وہ یار جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے وہ بڑا امیر ہوندہ، وہ مائی کنی کو امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے. وہ مائی کنی امیر ہے جدے قدمہ دے تھلے ساری جنت ہے. پر کدے غور کیتا جے میری ملت دے نوجوانوں، قدمہ تھلے جنت ایڈی امیر مائی تے روٹیاں ساری زندگیاں مائی ساڑھے ابو دیاں پکان دیئے، کپڑے ساڑھے ابو دے دھون دیئے، کپڑے
پریس کرے تے ساڈے ابو دے جُتی پالش کرے ساڈے باپ دی تے ماں ساڈے ابو دی خدمت کر کے تے ناز بھی کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہاں مینوں سچی دسیو او جی دے قدماں تھلے جنت جڑی ایڈی امیر مائی ہے جڑے بابے دیاں خدمتاں کر دی او بابا کنا کو امیر ہوے گا بھائی جدی ماں بھی نوکری کرے او باپ کتنی عظمتاں والا جدی ماں بھی نوکری کرے جدیاں ماں بھی خدمتاں کرے او ابو کنیا کو شانہ والا ہے آئیے میں تو اج ماں تے باپ دی شان تے عظمت دے حوالے نہ چند احادیث ہونا ماں پڑھئے قرآن نہ دی عظمت ہے اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَقَضَى رَبُّكَ أَلَّا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا وإذا أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك وإلي المصير فاعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا قرآن مجیدیاں میں 4 آیتیں پڑھیاں انہاں 4 آیتیں اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اچھا بولو اے جڑے یونیورسٹی کالج وچ نوجوان پڑھ دیو میں اج گلاں زیادہ تہاڈے نہ کرن لگا اے ہن تھوڑی دیر پہلے بھی ایک والدین میرے کول اپنا بچہ لے کے آئے نوجوان سی یونیورسٹی وچ پڑھدا سی کہ اینو سمجھاؤ میری ملت دے نوجوانوں چونکہ میری ڈیوٹی یہ سمجھا کے جانا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات اے جڑا اللہ قرآن چ بار بار فرماتا ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنے ماں باپ تے احسان کرو اپنے ماں باپ تے احسان کرو تسی شام نو کم تو آؤ یا کالج یونیورسٹی تو آؤ تے آ کے اپنی امی دے قدم دباؤ تے ابو دے قدم دبا کے آکھو امی جی میں تواڈے تے احسان پیا کرنا کہندے یا اپنے ابو نے دوائی لیا کے دیو کہ ابو جی دوائی کھا لو میں تواڈے تے احسان کیتا کہ میں تانوں دوائی لیا کے دیتی کدے احسان کیتا جے نہیں نا قرآن چ رب کیوں فرما رہا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے باپ تے احسان کرو وہ کیڑا احسان ہے جڑا اولاد اپنے ماں باپ تے کر سکتی ہے کدے اولاد دا بھی ماں پیوں تے کوئی احسان ہو جائے اصل اس قرآن مجید چ اللہ نے فرمایا حل جزاء الإحسان إلا الإحسان فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے الانسان عبد الاحسان انسان احسان دا غلام ہوتا ہے انسان دے ہوتے اللہ تے رسول تے بعد سب تو زیادہ احسان ہو دی ماں تے ہو دے باپ دے نے اللہ فرماتا جڑے بچپن تا لے کے ہن تک تیری ماں تے تیرے باپ نے تیرے تے احسان کیتے ان احسانات دے بدلے ہن تو بھی انہاں تے احسان کر اولاد کتنے بھی احسان کر لوے اولاد دا ماں پہ تے کوئی احسان نہیں کیوں کیونکہ اولاد اجے اپنے ماں باپ دے احسانات دا بدلہ پہ ادا کر دیے اجے تے تو ماں پہ دے احسان دے بدلہ ہی نہیں دیتے تے تیرے احسان ماں باپ تے کیویں ہو گئے ایک نوجوان اپنے کندھیاں تے کمائی وڈیری بٹھا کے کعبے دا طواف کرا رہا انہوں کسے دسیا کہ آج نے بابا جی تینا طواف کعبہ کر رہے اے نبی پاک دے صحابی نے حبر الامہ اس امت دے سب تو بڑے عالم ترجمان القرآن حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما نے اس نوجوان خیال آیا اللہ دے نبی دے صحابی نے مسئلہ نہ پوچھ لما انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھے تے مائی بیٹھی نا اے میری ماں ہے میرا گھر مکے تو 6 میل دور ہے آج میں گھر گیا تے میری امی نے آکھیا پتر میرا دل کر دے میں کعبے دا طواف کر کے آواں تے میں اپنی ماں نو کندھیاں تے بٹھا کے تے مکے دے گرم پتھراں تے چل کے آیا انہاں گرم پتھراں تے جنہاں تے گوشت دا ٹکڑا رکھیے تے کباب بن جائے انہاں گرم پتھراں تے ٹریا ماں نو کندھیاں تے اٹھایا تے آ ویکھو کعبے دا طواف کرا رہے کندھیاں تے بٹھا کے تے اج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا
حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی میں ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں۔ فرمایا سن میرا فتوہ، فرمایا تینوں جنم دے من لگیا جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سننا انہاں چو ایک دا بھی بدلہ جے ادا نہیں ہویا۔ فرمایا جڑا تیرے بچپن تے تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا اس دودھ پلاون دی ایک چسکی تے ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا تے ماں دے سارے احسانہ دے بدلے کون دے وے؟ اوے باپ دے سارے احسانہ دے بدلے کون دے وے؟ تے جی ماں دی قدر کچھ نہیں تے کسے اس کو لو پوچھ جی دی ماں ٹر گئی ہے۔ عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے ادا عجیب مٹھا جا رنگ پیش فرمایا۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا ماواں والے ماواں والے جد گودی لیٹنے مل جائے کل خزانہ محمد بخشا اس سارا جگ ویرانا امام باج محمد بخشا اس سارا جگ ویرانا۔ ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ، نبی کریم دا خون نکلے آؤ، کملی والے روندے روندے کعبے چ آ گئے، سارا دن کملی والے کعبے والے کے روندے رہے۔ شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے کرے آئے، نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی، فرما دے رونی کیوں ہے؟ نوکرانی دیاں چیخاں نکل گئی آؤ، کہن لگی اج کعبے کولوں گزری ساؤ، محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی۔ چاچے نے پوچھا کیوں روندا ہے؟ کہن لگی سنے ابو جہل نے مارے ہیں، چاچے دا خون کھولیا جا کے ابو جہل دے سر وچ کماؤ نہ ماری، او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے، کملی والے نو پھڑ کے سینے نال لایا، کہن لگے سونے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا، ربی لکھ دا میرے نبی چاچے دے بعد چھڑاؤ دیتے، فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں، آج میرا کوئی بابا نہیں، آج کدے باپ زندہ یاداؤ لوکی یتیوں سمجھ کے نہ مار دے، آج کدے ماں زندہ یوں بھی انجھے نکران چکلیوں بے کے نہ روندا، پر آج باپ بھی کوئی نہیں، آج میری ماں بھی کوئی نہیں، ماما باج محمد بخشا اس سارا جگ پیرانا، بھائی ماما باج محمد بخشا اس سارا جگ پیرانا۔ میری ملت نوجوانوں، حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن سواری تھے، سوار ہو کے نہ تھے پیدل جا رہے تھے، آپ نے سواری دے لوڑ پہ عرض کی تھی میں سواری چاہی دیئے تے اللہ نے فرمایا پہاڑی دے پیچھے جا کہ ولی بیٹھا ہو دے کھول جا کے سواری لے لو۔ آپ گئے تھے کہ ولی بیٹھا، آپ نے کہنے لگا حضور سواری چاہی دیئے، فرمایا جی۔ اب میرے وال بکھیو، انہیں آسمان وال بکھیا، ایک بدل دا ٹکڑا پہ اڑ دا جاوے تے انگلی دا اشارہ کر کے کہندہ زمین پہ آ جاؤ۔ علامہ سفوری فرما دینا سب بدل دے ٹکڑے نونگلی دا اشارہ کر کے کہتا ہے بابا کہنے لگا زمین پہ آ جا، بدل دا ٹکڑا زمین پہ آ گیا تے بابا ہاتھ جوڑ کے کہتا نبی اللہ بے جو سواری آ گئی۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے میں بہنا تے بھول گیا تے میں بابی نو آکھیا میں نبی ہاں تے تو ولی ہے۔ آپ نے فرمایا بابا انیاں شانہ کہ بدلان دے ٹکڑے زمین تے بلا لینا، کنے کو سجدے کنیاں کی باتاں کنیاں تسبیحاں کر بیٹھا ہے کہ بدلان دے ٹکڑے بھی زمین تے بلا لینا ہے۔ بابے نے رو گرد کی دی لج پالا نہ میریاں تسبیحاں دا کمال ہے، نہ میرے سجدیاں دا کمال ہے، نہ جگراتیاں دا کمال ہے۔ فرمایا بابا
دس شانہ کتھوں لیانی عرض کردہ نبی اللہ جدو میں جوان آیا میری وڈیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہے ہوں جڑ ویلے ماں دیا آخری ویلا آیا میری اماں نے آکھیا بے پتر آیا جاؤ ذرا ماں دے سینے لگ جاؤ میں جاندی واری رب نال دو گلاں کرنیاں نے عرض کی تھی نبی اللہ میں ماں دے سینے تے لیٹ گیا میری اماں نے جفا مار کے عرض کی تھی نیلی چھت دیا مالکا 20 سال میرا پتر میریاں بڑیاں خدمتاں کردہ رہے آئی میں جو کہندی رہیاں مندار آئی میں آج ٹر چلی آؤں پتر تے بڑا راضی چلی آؤں یا اللہ میں دعا دے چلی آؤں میرے بعد انہوں کسے ماما والیاں دعا نہیں دینی آؤں میں ایک کوئی دعا دینی آؤں 20 سال میریاں مندار آئے جدوں میں ٹر جاواں تو اے دیاں مندار اے میری اماندار اے میری اماندار ہے تو اے دی اماندار ہے عرض کی تھی سونے اس دن تو بعد میں رب کو جو مانگے رب نے میں نے دیتا ہے کھرولیاں بالے ہو پتہ چلیا کہ پاویں بنی اسرائیل دائی ولی ہوئے پچھے دعاواں ماں دیا او بولے جنہوں اپنی امی نال پیار ہے تھوڑا اور اچھا بولو سبحان اللہ میری ملت نوجوانوں ماں دی دعا دے بغیر کو ولی بن سکدا نہیں پاویں پچھلی امت دا ہوئے تے پاویں اس امت دا ہوئے گل سناواں بھائی سب تو بڑا ولی جڑا صحابیت تو بعد جدا مقام ہے تے خیر التابعین تے سید التابعین حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالی عنہ دا مقام ہے نا گل سناواں جو انہاں دی آکھو سبحان اللہ او جڑا ماں دی خدمت کرے کون ہے دے بعد ہجرت کر کے مدینہ طیبہ آئے تھے آپ نے مدینے والوں باہر نکل کے نہ سر ویلے تھے اپنے سینے تو کپڑا ہٹا کے لمبے لمبے سانس لینے ایک دن حضرت عمر فاروق نے عرض کی تھی یا رسول اللہ ادھر کیے میرے نبی نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن حضور نے فرمایا ادھر مشرق چی یمن دا شہر تے یمن دا شہر چک محمد دا دیوانہ وسد ہے اتھے آ کے کھلومہ تے منو رحمان دی خوشبو آندی ہے یہ اپنی توڑی سیالکوٹ دی پنجابی زبان دا ترجمہ کران تے میرے آقا نے فرمایا میں اتھے آ کے کھلومہ تے منو عاشق والو ٹھنڈیاں ہوا ماؤں دی گانے ہونو صحابہ نے خیال آیا کہ وہ کون ہے پتر تے اساں قربان کر چھڑے مکہ چھڑ کے مدینے اسی آگے تن من دھن اساں وارے جائیداداں اساں وار دیتیاں تے او کیڑا جڑا کدے مدینے آیا بھی نہیں تے کملی والے تسی مدینے بیٹھ کے ادنا پیار کری جا رہے ہو عرض کیتی سونیا کون ہے او کون ہے یا رسول اللہ کون لیندے والی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں ہونے او دے دن رو دے جو گزر دینے اونٹ چار دے یاد سنت ادائے ہو جائے عرض کی تھی کملی والی اور نشانی کی ہے فرمایا صحابہ دے جسم تے برستی بیماری آگئی انہیں عرض کی تھی یا اللہ منو شفا دے دے فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے عرض کی تھی کملی والے اور نشانی کی ہے فرمایا صحابہ جد لوگ روندے نے اور حسد آئے جد لوگ حسد نے اور روندہ آئے عرض کی تھی سونیا اور نشانی کی ہے فرمایا صحابہ دنیا دیاں گلیاں جو نہ جانتا ہی کوئی نہیں آسمان دیاں گلیاں جو فرشتے گلائیں ہو دیاں کر دینے عرض کی تھی کملی والی آؤ ایڈا یاسی کے مدینے کیوں نہیں آ جاندہ فرماؤ دی ماں بڑیری بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لگے ماں دیاں خدمتہ پیا کر دائے عرض کی تھی سونے آؤ او دا نام کی ہے فرمایا او دا نام خواجہ اویس کرنی ہے عرض کی تھی سونے آؤ او کدے
مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک ایک نشانی گن کے کیویں دس دے ہو فرمایا آن والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات کسے نکری جی بہ جاؤ مدینے خبر ہو جاندی ہے کھرولیاں نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ ذائقہ چورا شریف کھرولیاں دی جامعہ مسجد چ بیٹھے کہ تیرے نوجوانوں آ نہ لگے میرے نبی نو خورے میرا پتہ ہے کہ نہیں میرے نبی نے مدینے بہ کے یمن والے عاشق دیاں ساریاں نشانیاں دس کے دسیا عاشق کدھرے بھی بیٹھا ہوئے مدینے خبر ہو جاندی مدینے خبر میری ملت دے نوجوانوں کھرولیاں دے رہن والے ہو قرب و جبات تو آمن والے ہو بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے اور بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے کونین دے والی نے ویسے کرنی دی ہر خبر دیتی ادھر میرے نبی ذکر چھیڑ کے بیٹھے ادھر خواجہ ویسے کرنی شام نو یمن اپنے اونٹ چار کے گھر آن دینا تے آ کے روز اپنی ماں دے قدم دبا کے کہندے نے اماں اجازت ہوئے تے مدینے نبی ویکھاواں ہن میری گل تے توجہ کرو اماں جی اجازت ہوئے تے مدینے نبی ویکھاواں اج دے نوجوان نے بازار جانا ہوئے تے ماں تو پوچھ کے نہیں جاندا انہیں ویکھن نبی جانا پوچھدا ماں کو لوں اج تے ادھی رات ویلے پتر گھر آوے نا تے ابو پوچھے نا کتھوں آئے ہیں آج دے پتر انج گھوری پا کے باپ وال ویکھ دینے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آئے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے پر او دی عظمت ویکھ جنہیں ویکھن نبی جانا ہے تے پوچھدا ماں کو لوں ماں کو لوں پوچھدے اے میرے تے توڑے سیال کوٹ دے اندر ایک بہت بڑے خطیب تاریخ جو گزرے نے انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیال کوٹی رحمت اللہ علیہ ڈاکٹر صاحب وہ اپنی تقریریں فرمان دے ہوندے سن جدوں میں جلسے تے تقریر کرے جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل جامع المنقول والمعقول حضرت علامہ مولانا مفتی محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ لوگ اتنا لمبا میرا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں تے میری جوان پتر ستے ہوندے نے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی اے تسی جلسہ سنن آئے ہو نا رات تقریباً 12:30 ہو گئے 1-1:30 بجے تسی گھر جاؤ گے جا کے دروازہ کھڑکاؤ گے نا تے ویکھو ماں جاگ دی ہوگی میں 24 سال ہو گئے خطابت کر دیا ان 24 سالہ دے اندر میں ہند سے دنیا ساری پھر کے ویکھ لئی یورپ انگلینڈ یوکے ساری میں دنیا پھر کے ویکھ لئی میں روزانہ جدو گھر واپس آنا نا تقریر کر کے تو سفر دی نوعیت نہ کدے رات 12 بجے ہوندے نے کدے صبح 10 بجے ہوندے نے کدے رات 2:30 بجے ہوندے نے میں سردیاں دی رات سی تے ایک سفر تو واپس آیا کو رات تقریباً 2:30 بجے دا ٹائم سی دھند بڑی شدید میرے محلے دے اندر ایک میرا کلاس فیلو منظور نام دا لڑکا تے او دی والدہ گلی وچ اپنے دروازے چ رات 2:30 بجے بیٹھی سردیاں دی رات میں رک گیا تے میں پوچھا چاچی جی اے رات خیریت نال گلی چ بیٹھے ہو اس ساتھی جی مائی میرے محلے دی میں کہنے لگے حافظ جی 2:30 بج گئے نے تے منظور اجے کام تو نہیں آیا سارے گھر والے ستے نے تے ماں گلی چ بیٹھی منظور نے کدھر فیکٹری اوور ٹائم لگانا سے انہوں گھر دسنا یاد نہیں رہا پر ماں دروازے چ بیٹھی جڑیاں ماما نے جھڑکا مار لیندی ہو نا تو انہوں نہیں پتا تسی رات گھر لیٹ ہو جاؤ تو تواڈی ماں تے کی بیت جاندی ہے مولانا یوسف سیالکوٹی فرما دے سر میں ادھی رات ویلے جدو گھر جانا تے پتر سوتے ہوندے تے ماں جاگ دی ہوندی میں جد آ کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز آندی ہے وے جوس با آ گئے ہیں نہیں سمجھے گھر ویچ ماں کہہ دیئے جوس با آگے
باہر لوگ حضرت صاحب کہندے نے، حضور کہندے نے، علامہ صاحب کہندے نے، مفتی صاحب کہندے نے، لوگ بڑے بڑے القابات دیندے نے، پر گھر چ ماں ان پڑھ بھی ہے، پینڈو بھی ہے، سادی بھی ہے، انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آندا، انہوں یوسفہ کہنا بھی نہیں آندا، پر پیار نہ کہہ دیئے جوسبہ آگے ہیں فرما دے سان خبر کھڑے پیار نہ جوسبہ کہہ دیئے کلیجے ہی ٹھنڈ پا دے دی تینو چیمہ، چٹھا، راجپوت، رانا صاحب، جٹ صاحب، بٹ صاحب، ملک صاحب، چودری صاحب، لدڑ صاحب، ورک صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون گے، پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلان دی گنا اے ماں ٹوٹ گئی نا تے رات نو سرانے چ سر دے کے رو رو کے آکھیں گا کوئی اونج بلاوے جو میں میری امی بلان دی سی مولانا یوسف دی ماں دا انتقال ہویا تے آپ گلی چ پہ روندے سن کسے گلے لا کے آکھیا مولوی جی چلو چلی دا ویلے ماں ٹوٹ گئی چپ کر جو تے رو کے فرما دے ماں تے جانا سی رونا تے اس گلوان ہوں جوس با کون آکھیا کرے گا کون جوس با آکھے گا کون کلے چے ٹھنڈ پاوے گا تینو سارا زمانہ بھی پیار کرے پر جڑا پیار تینو ماں تے ابو کر دینا تینو سارا زمانہ نہ دے سکے گا میری ملت دے نوجوانوں خواجہ ویسے کرنی ملن نبی نو جانا پر پوچھو دا ماں کھلو بھئی امی اجازت ہوئے تے نبی بے خواہ آئے نا ماں دی قدر تے ماں بھی رود کہہ دیئے پترہ نہ جاویں میں وڈیری مر گیا مگی میں اکھا تو نبی نہیں ہمیں کون سنبھالے گا تو نہ جاویں ایسا ماں دا فرما بردار کہ روز ہی چپ کر جا لے گا نوجوانے کے دن اٹھ جار کے گھر آئے ماں دے قدم چم کے روئی جا رہے عرض کی دی اماں آج مدینہ لگیا کلے جا پھٹ جائے گا عرض کی دی اماں اجازت دے دے نبی وے خواہ میں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیاں گلنا سن دینے عثمان تے علی ہر ویلے یار دے کھول بین دینے عرض کی دی اماں اجازت دے دے نبی وے خواہ آکے تینوں بھی دسانگا سارا جگ بناؤن والے نے اپنا یار کنہ کو سونا بنایا ہے اماں نے قدمہ دو پڑھ کے سینہ لا لیا اماں کہنے لگی رونا جاؤ نبی ویکھے آؤ خواجہ ویسے کمی اٹھ کے دوڑن لگے اماں کہنے لگی وے ذرا ٹھہر جاؤ میں نبی نے سنیا ہے 4 پہر مدینے جاندیاں لگ دینے 4 روندیاں لگ دینے 8 پیران دا ویلا دینی بے دوڑ دا جاویں جے نبی مل پہ تے ویکھے آویں نہ ملے تے اونڈی کی ناؤ بے دیار رکھی پیچھے ماں بھی اونڈی کان کر دیا خواجہ ویسے کرنی مدینہ تے یا بابا نے دوڑ رہے ادھر مدینے اماں عائشہ فرما دیا انہیں نبی کریم حجرے جو نکل گئے مڑ کے فرمایا عائشہ میں ذرا باہر چلے آؤں میرا ایک دیوانہ آوے گا او آوے انہوں جاؤن نہ دیویں او مینوں ویکھنا رہے نبی انہوں ویکھنا ہے ادھر خواجہ ویسے کرنی مدینے والے آ رہے دوڑ دوڑ کے پیراں وچ چھالے پہ گئے اونٹ دی کھلدا لباس پھٹ گیا والاں وچ دھوڑ پہ گئی روندے روندے آ کے کہندے نے کملی والے آؤ تیرا اویس پہ آوندا آئی مدینے دیاں دیواراں نظری آئیاں عاشق دیاں چیخاں نکل گئیاں روندے روندے نبی دے حجرے دے باہر آئے بڑے ادب نہ دروازہ کھڑکایا اماں عائشہ فرماندیاں کون ہے رو کے کہن لگے اماں جی کچھ ہوا تے دساں کون ہے ساری ہستی یار پیچھے مٹا ہویا اماں عائشہ فرماندیاں وے کتھوں آیا ہے عرض کی تھی اماں جی یمن جو نبی دا اویس آیا ہے ذرا نبی کریم نو باور بھیجے آج نہ نبی کریم نو دیکھنے آیا اما عائشہ فرماندیاں وے آنا والے آؤ تے نبی پاک تے گھر کوئی نہیں خواجہ ویسے دھڑا مار کے رو گئے عرض کی تھی اللہ کیڑی غلطی ہو گئی اج حاضری کیوں نہیں قبول ہوئی
अम्मा आयशा फरमांदियां रो ना मस्जिद नबी च बैठ जाओ थोड़ी देर उड़ीक ला नबी आ जांदे ने अर्ज कीती अम्मा जी उड़ीकां किवें इन्ना वेला ही कोई नहीं पीछे मां भी उड़ीकां करदी अर्ज कीती अम्मा जी नबी ते नहीं मिले जरा पर्दे च हो जाओ न जांदी वारी ओ बेड़ा ही वेख जावां जिथे मेरा मही वसदा है अम्मा आयशा फरमांदियां मैं पर्दे च हो गई अंदर ही कभी खड़ियां वालों आया ओदे वालां विच धूड़ पैरां विच छाले ने आके निक्कियां निक्कियां चीजां चुमदा है नाले रोंदा है फरमांदियां ओदी हालत वे के मैं भी रोन लग पई और रोंदा रोंदा बाहर निकलिया दरवाजे च जाके उन्हें मुड़ के वेखिया कहन लगा कमली वालिया बड़ी दूर तेरा दीवाना बस दई मिलन आया साटुर चले आओ सोने मैं कुछ नहीं मंगदा इको अर्ज कर चले आओ जदू क़यामत दा दिहाड़ा आवे अपने आशिकां दी गिनती करें विच मेरी भी गिनती कर लई